صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی آواز کھولو بزرگوں، کتے بیٹھے ہو؟ ہر قسم دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم خاتم النبیین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گو ہاں اللہ پاک اس عظیم الشان فقید المثال کامیاب ترین کانفرنس اس دی اندر علماء دا سامعین دا آنا حاضری لگوانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. ساڑھے محترم مفتی پاکستان، مفتی جماعت، مشرق محسن مربی حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک تمام محنتاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اللہ پاک مفتی صاحب دیاں کاوشاں اللہ پاک قبول و منظور فرمائے. بڑی مختصر جی بات ہے، حج دے اس دور دے اندر ہر بندے دے ہاتھ دے اندر جناب موبائل ہے تے موبائل تے بک کے فیس بک، سوندیاں بھی جناب موبائل، اٹھدیاں بھی موبائل، کھاندیاں بھی موبائل، پیندیاں بھی موبائل. بس فیس بک ہونی چاہیے تے بندہ کلا ہونا چاہیے، باویں ڈیرا ہوئے تے باویں گھر ہوئے، کمبل منہ تے ہوئے تے فیس بک چلاندا ہوئے. اسلام کتاب و سنت قرآن و حدیث اس نو اسی بھول گئے ہاں اور اک جانے اسی حدیث سندے ہاں، قرآن سندے ہاں، تھک جانے ہاں، پر دنیا دے جڑے کھیل تماشے انہاں نو اسی استعمال کرتے ہیں تھک دے نہیں. اے اج دے مسلمان دی کیفیت ہو چکی ہے، نوجوان دی کیفیت. آئیے میں جو دعوت دینی چاہنا میری جماعت دی دعوت، مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دی دعوت، ساڈا پیغام اور ساڈا مشن ہے قرآن دی دعوت، حدیث دی دعوت، سنت دی دعوت، توحید دی دعوت، محبت دی دعوت، کامیابی دی دعوت، صحابہ دی عظمت دی دعوت، اہل بیت دی نوکری دی دعوت. اور انشاءاللہ جب تک اساں زندہ رہاں گے ساڈیاں نسلاں اور مرکزی جمعیت اہل حدیث انشاءاللہ تا قیامت میرے قائدین، میری جماعت دے کارکنان انشاءاللہ یہ دعوت پیش کرتے رہیں گے. گلی گلی، نگر نگر، کریا کریا، رات دیاں طریقیاں دے اندر، فجر دیاں اذاناں تک روزانہ اسائیں پیغام دیتے رہیں گے انشاءاللہ میرے علماء. آئیے ذرا چند باتاں سن لو، بڑی محبت کے نال اس دعوت نو اپنے ذہن سے بٹھا لو. قرآن پاک سنیے ذرا. فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
جڑا قرآن واسطے بیٹھا ہوتے سبحان اللہ کے پاوے دوجا نہ کے لوڑ نہیں گج کیا کو سبحان اللہ رات دا پچھلا پیر جے فرشتے آئے جے لکھ کے لے جن گوائیاں پہ جن پتہ لگ جائے قرآن نال محبت کرنے والے بیٹھے ہو ذرا محبت نال سارے مل کے کہو سبحان اللہ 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 تھکے بیٹھے ہو دھیان کرنا ذرا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان میں محبت نالے دعوت دیاں گا سونیا قرآن دے نیڑے آجا چھاٹ دے اے دنیا دے کھیل تماشے اللہ پاک نے امت محمدیانو ایک تحفہ دیتا ہے قرآن دی صورت دے اندر اس تحفے نو سینے نہ لگا لے اس گفٹ نو اپنے سینے جے بسا لے اس دولت نو اپنے سینے جے بسا لے اس تحفے نال قرآن دی دولت نال اپنی زندگی چمکا لے اپنی قبر چمکا لے اپنی آخرت چمکا لے قرآن پڑھیا کر رات دیاں تاریکیاں جے پڑھیا کر دن دے اجالیاں جے پڑھیا کر میریاں ماما بہن آئیاں نے میں محبت نال بڑا مختصر دوام دے کے جا رہا ہوں قرآن نو بسا لو اپنے سینیاں دے اندر قرآن نو بسا لو اپنی کرم دے اندر جویں جویں قرآن پڑھ دے جاؤ گے اللہ رحمتہ کرتا جائے گا قرآن پاک فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین کتے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر جہان دے اندر جتنیاں کتاباں نے تمام کتاباں جو اول نمبر کتاب قرآن پاک دے سب نالوں اونچا شان اس کتاب دے جان نے جڑا اینو پڑھتا جاندا ہے اللہ انہوں شانہ تے عزتاں عطا کرتا جاندا ہے اللہ پاک دے رتبے بلند کرتا جاندا ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہندے نا اللہ پاک کو سنو او دے نال اللہ پاک محبت کرن لگ جان پیار کرن لگ جان او بندہ قرآن پڑھن لگ جائے اللہ پاک دی محبت پا لے گا دھیان کریا جے ویکھیا جے قرآن کیویں زندگیاں بدل دیتا ہے قرآن دی وجہ تو کیویں جناب دل دی دنیا بدل جاتی ہے آج قرآن سن لے جلسیاں جے سن لے محفلاں جے سن لے جمعیاں جے سن لے تیرے دل تے اثر نہیں کردا سونیاں دل لگا کے سنیا کر اس بک نو پڑھیا کر اس بک نو اللہ پاک نے نبی پاک دے سینہ پاک تے اتاریا ہے اس بک دیاں تلاوتاں کریا کر اور میں محبت نال کہنا چاہنا سونیا اور جس نیک کم دے ارادے نال قرآن پڑھے گا اللہ پاک انہوں پوریاں کر دے گا دھیان کریا جدرا میں ایک شیخ الحدیث دی گل سنانی چاہنا حضرت امام بخاری رحمہ اللہ آپ دے استادہ وچوں ایک استاد دی گل سنانی چاہنا قرآن کی جناب والا دل کی دنیا بدل دیتا ہے یہ جناب اپنے وقت دا ڈاکو ہے بہت بڑا ڈاکو ہے لوگ نام سن کے ڈر جاتے ہیں اور قرآن دے لڑ لگیا ذرا دھیان کریا جے لوگ نام سن کے ڈر جاتے ہیں نام سن کے کام جاتے ہیں ادھا نام ہے فضیل بن عیاض لوگ آتے ہیں لوٹ لیندہ ہے عزتان نوچ لیندہ ہے مال کھول لیندہ ہے قتل کر دیندہ ہے
ڈاکے مار لیندا ہے ایک رات دا ٹائم ہے رات دیاں تاریکیاں اے فضیل بن عیاض جڑا نا اس طرح جناب چہل قدمیاں کردا پیا تے کسے نوں لٹن دا ارادہ رکھدا ہے کسے دے گھر دے اندر ڈاکا مارن دا ارادہ رکھدا ہے پسروریوں اس طرح رات پئی ہوے تے فضیل بن عیاض اپنے جناب گزاراں دے نال نکلیا ہویا ہے ادھر چلدے ہاں اوے ارادہ لے کے نکلیا ہے کہ میں ڈاکا مارنا ہے کسے نوں لٹنا ہے تے جناب اس ارادے نال چلدا جا رہا ہے تے اچانک فضیل بن عیاض دے کنا دے اندر اس طرح قرآن دیاں آوازاں بہ گئیاں اس طرح کو رب دا بلی قرآن پڑھدا ہے پیا اے پڑھدا پیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اے قرآن پڑھدا ہے پیا تے نالے جھم جھم آنسو بہندا پیا اپنی گل تے دھیان کریا جے ذرا اے جناب آنسو بہاندا ہے پیا نالے روئی جاندا ہے نالے قرآن پڑھی جاندا ہے پیا تے فضیل بن عیاض ادھر جناب قرآن دی آواز کنا دے اندر پہ گئی ہے تے چل دے قدم رک گئے اے جناب دل لگا کے کان لگا کے قرآن سنن لگ پیا تے نالے قرآن سندا ہے پیا تے نالے سوچاں دوڑاندا ہے پیا آندا فضیل ادھر بندہ ہے تے قرآن پڑھدا ہے پیا رات دی تاریکی دی اندر قرآن پڑھدا ہے پیا تے چھم چھم روئی جاندا ہے پیا آنسو بہائی جاندا ہے پیا نالے نیک عمل کردا ہے پیا فضیل تو ڈاکا مارن نکلیا ہے تینوں اللہ تو کدے اینا ڈر نہیں آیا اے چنگا کام کردیاں اینا ڈر لے پیا تے تو ڈاکے مارنے تو لوکاں نو لٹ لینے زنا بھی کرنے شراباں بھی پینے پر تینوں کدے رحمان دا اینا ڈر نہیں آیا اے جناب سوچاں دوڑاندا دوڑاندا ادھر جناب فضیل چل پیا ہے دل کی دنیا بدل گئی ہے دل دے اندر بہار آ گئی دل دے اندر روشنیاں آ گئیاں دل دے اندر برکتاں تے رحمتاں اتر آئیاں نے ادھر جناب چلدا جا رہا ہے رستے دے اندر جناب ایک قافلہ گزردا ہے پیا تے اس قافلے دے اندروں رولا پیا ہویا ہے کسے نے آکھیا اج اس علاقے وال جا رہے ہو نا اس علاقے جو نہ لنگیا جے ایک بہت بڑا ڈاکو ہے جیڑا لٹ لیندا جے عزتاں نوچ لیندا ہے او دے کولوں بچ جاؤ ادھر جناب والا فضیل دے کنا تے اتنی آواز بہ گئی تے فضیل نے اس طرح جناب میرے وقت کو ذرا تے اس طرح تلوار کٹ لئی لہرا نہیں ہے تے جناب فضیل اس قافلے دا راہ ٹک لیا ہے لوگاں نو نہیں پتہ جدا نام لینے پے ہوئی ڈاکو ہے راہ ٹک لے ادھر جناب والا فضیل بن عیاض کہنے لگا اور لوگو جس ڈاکو دیاں گلاں کردے ہونا پہ میں ہیو فضیل بن عیاض ڈاکو ہاں میرا ہی نام فضیل ہے تے اینی گل کیتی تے جناب قافلے چ سناٹا چھا گیا لوگ اپنا مال چھپان لگ پے مارے گئے لٹے گئے تے فضیل آندا او لوگو او قافلے والے نہ گھبراؤ نہ ڈرو اگے میں لٹیرا سا اگے میں عزتاں لٹ لیندا سا اگے میں ڈاکے مار لیندا سا اگے میں سب کچھ کھو لیندا سا پر اج میں رحمان دا قرآن سن لیا ہے اج میرے دل کی دنیا بدل گئی ہے اج میں قرآن سنے ہے تے دل بدل گیا ہے اج دے بعد میں لٹیرا تے ڈاکو نہیں بلکہ اج دے بعد میں لوگاں دے مالاں دا محافظ بن گیا میں لوگاں دے عزتاں دا محافظ بن گیا اور قرآن دی وجہ تو محافظ بن گیا وقت گزریا شوق پیدا ہویا قرآن پڑھن دا قرآن یاد کرن دا آج تیرے میرے تو شوق مک گیا ہے جناب سیدھا مسجد مدرسے چ گئے قرآن پڑھنا شروع کر دیتا حافظ قرآن پڑھ گئے ایک وقت آیا قاری قرآن بن گئے قرآن پڑھان لگ پے وقت
گزریا حدیثاں پڑھن لگ پے درس نظامی کر لیا ایک وقت آیا شیخ الحدیث بن گئے ہن جناب والا حدیث تے قرآن پڑھان لگ پے اللہ پاک نے انعام دے شاگرداں دے اندروں اللہ پاک نے محمد بن اسماعیل البخاری جیسا شاگرد پیدا فرما چھڑیا اللہ اتنا بڑا شاگرد اور میں تے آنا ہونا حضرت جناب فضیل بن یاد رحمہ اللہ انہ دی نجات واسطے ایکو شاگرد امام بخاری رحمہ اللہ کافی ہے اور قرآن پڑھے گا تے برکت پائے گا قرآن پڑھے گا تے ہر کم چ اللہ دی مدد پائے گا قرآن پڑھے گا اللہ تیری زندگی چمکائے گا قرآن پڑھے گا سونیا اللہ تیری اخیر سونی بنائے گا قرآن پڑھے گا اللہ قبر چمکائے گا قرآن پڑھے گا اللہ آخرت چمکا دے گا آخرت دی اندر تینوں کامیابیاں عطا کر کے تے اپنی جنت دا مہمان بنا دے گا اللہ کو دعا ہے اللہ ساڈے سینیاں کے قرآن دی محبت پیدا